تے میرے رب دے درمیان کوئی نہ ہویا وے۔ ابراہیم نے گوڑا پتر دے سینے تے رکھے آؤ، نوجوانوں چھری پھیر دینے، چھری پھیر دی رہی، حلق کٹیا نہیں جا رہے آؤ۔ اسماعیل نے عرض کی تھی ابا جان لگدا پتر دا حلق کٹنو جی نہیں کر داؤ، ابا جی میری گردن تے میرا چہرہ زمین والا کر دے ہو، ابا جی ذرا چھری پھیری آج۔ ابراہیم نے 70 بار چھری پھیری، اسماعیل دا گلا نہیں کٹیا جاندہ، چھری نو زور نہ پتھر دے مارے آؤ، پتھر دے 2 ٹکڑے ہو گئے۔ فرما دینی چھری ہے پتھر کٹ دیتا ہی، میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی؟ کہنے لگی ابراہیم کس اگ نے تینوں کیوں نہیں سی ساڑے آؤ؟ فرمایا اگنو اللہ دا حکم سی۔ چھری کہنے لگی لج پالا اگنو تے اللہ نے ایک باری حکم دیتا میرے ابراہیم نو ساڑی نا، منو اللہ نے صبح دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹیا تینوں دوزخ سٹ دے واگا۔ ابراہیم پھر بھی ڈولے نہیں، فرمایا چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ، جیڑا منو حکم ہے میں کری جانا۔ یا کہ قربانی دا مہینہ حج دا مہینہ تشریف لے کے آ رہے سانو آج بابا جی دے عرس مبارک ہوتے قربانی دا واقعہ اور قربانی دی غرض و قائد جڑی ہے نا وہ سناؤ۔ تو اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ ان آیات چ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ، علماء تشریف فرمانے لام تقید بنون تقی ثقیلہ، جدو لام اور نون دونوں تقید دے آ جاون تے ایک قسم دے معنی دے دینے۔ اللہ نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ، اللہ نے تقید تر تقید کر کے ارشاد فرمایا کہ بندیاں میں تینوں ضرور آزماواں گا، بے ضرور آزماواں گا، یعنی کہ 2 مرتبہ اللہ نے تقید کر کے فرمایا کہ میں تینوں ضرور آزماواں گا۔ عرض کی تھی یا اللہ کس طرح آزماوے گا؟ اللہ نے فرمایا میں تیرے کلو 5 امتحان، میں تیرے کلو 5 پرچے 5 پیپر لواں گا۔ 5 پیپر کھڑے نے اللہ کریم نے قرآن مجید چو انہاں دا ذکر فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، فرمایا میں تینوں خوف دے کے آزماواں گا۔ دوسرا پرچہ اس تو بھی زیادہ ڈاڈا فرمایا وَالْجُوعِ، میں تینوں بھوک دے کے آزماواں گا۔ تیسرا امتحان اس تو بھی ڈاڈا فرمایا وَنَقْسِمْ مِنَ الْأَمْوَالِ، میں تیرے مال اچھ گھاٹا پا کے آزماواں گا۔ چوتھا امتحان اس تو بھی ڈاڈا فرمایا وَالْأَنفُسِ، میں تیری جان لے کے آزماواں گا۔ 5واں امتحان اس تو بھی زیادہ ڈاڈا فرمایا وَالثَّمَرَاتِ، میں تیرا پھل یعنی اولاد لے کے آزماواں گا۔ 5 امتحانات دا اللہ نے قرآن جو ذکر فرمایا اس آیت پاک، مگر آخر تے جا کے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ، فرمایا جڑا انہا 5 امتحانات صبر کر جائے ان رب والو مبارک باد ہوئے تے بشارت ہوئے۔ فرمایا صابرین مبارک ہوئے۔ گرامی قدر حضرات یہ امتحان کیوں ضروری نے؟ یہ تے بحث کراتے بڑا وقت درکار ہے، بس ایک ہی مثال ہے جو تو انہوں ساری گل عرض کر جاواں۔ شاہ جی میں اپنے تاجدار چورہ شریف اپنے بابا جی حضور دی بارگاہ چک دیر حاضر ہویا تے میں اپنی پریشانی عرض کی تھی۔ آپ میں نے فرماما لگے تسبیح ہے، میں کہا جی تسبیح ویخ کے تے فرماما لگے اس تسبیح وچ 100 دانے نے، میں عرض کی تھی جی تے فرمان لگے ویخ تسبیح وچ 1 امام ہے، میں عرض کی تھی جی آپ فرمان لگے کہ غور نہ بیٹا ویخ تسبیح دے ہر دانے چو دھاگا 1 بار گزریا پر جڑا امام ہے ادھے چو 2 باری گزریا۔ میں عرض کی تھی جی آپ فرماتے ہیں جنہاں دنیا دا امام بننا ہوئے نا انہاں نو دھاگا بھی مصیبتاں تو 2 مرتبہ گزارنا پہندا ہے۔ جے اتنی اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے، چپ کر کے مقتدی تے دانا بننا چاہیے۔ پتہ چلے آکے امتحان بڑا ضروری ہے جنہیں امام بننا ہوئے۔ انی جاعلک للناس اماما، مسجد دا بھی امام ہوندہ ہے، تسبیح دا بھی امام ہوندہ ہے۔ جڑا تسی اپنے کھیت تے پیری دے درمیان بننا بنا دے ہو نا 2
خطیاں نو تقسیم کرنا واسطے جڑا خط جنوں بننا کہندے نے عربی دی لغت دے اندر اونوں بھی امام کیا جاندا ہے صدر کا امامک انسان دے سینے نو بھی امام کیا جاندا ہے کیونکہ یہ بھی انسان دے اگے اگے چلدا ہے مسجد دا بھی امام ہوتا ہے تصویر دا بھی امام ہوتا ہے مستری تے معمار اپنی دیوار نو سیدھا رکھن واسطے جڑی دھاگے دی ڈوری بن دے جنوں سال کہندے نے عربی لغت دے اندر انہوں بھی امام کیا جاندا ہے قرآن مجید فرقان حمید دے اندر لفظ امام اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم اللہ فرماتا اسی قیامت نو ہر ایک نو حکم دیواں گے اعلان کراں گے کہ آ جاؤ اپنے اپنے امام دے پیچھے آ جاؤ اپنے اپنے امام دے پیچھے آ جاؤ تو امام بنن واسطے انسان نو امتحان دینا پیندا ہے او امتحان کیوں ضروری ہے میرا دل کردا میں پہلے ایدا ترجمہ حضرت پیر باہو کولوں نہ کروا کے دیواں میں نے پتا گل بہار والے بڑے ساجی سیانے بندے نے میں ہمیشہ سال چ ایک دو مری تواڈی وساطت معرفت نال پائی لبا صاحب دی وساطت نال دو مرتبہ تواڈے پنڈ شاید سال وچ ہونا اے ایڈے سیانے بندے نے چپ کر کے تقریر سن جاندے نے تے ہضم کر جاندے نے ساری رات دے 2 بجے بندہ ویسے بھی سبحان اللہ کہن جو گریندا ہی نہیں تے اے تے میں اللہ دا شکر پہ ادا کرنا تساں میری 2 بجے تقریر دے دیتی ہے میری روزانہ واری 3 بجے ہوندی آج کل میری تواری 3 بجے آ رہی ہے تو 3:15 3:30 بجے فجر دی اذان بھی ہو جاندی ادھی تقریر فجر دی اذان تو پہلے ہوندی ہے تے ادھی بعد وچ ہو رہی ہے تے مینوں روزانہ ہی کوئی 20 دن گزر گئے نے جس دن دیا راتاں ماشاءاللہ چھوٹیاں دن لمبے ہو گئے نے تو مینوں فجر دی اذان ویلے جا کے ٹائم ملتا روزانہ پاکستان وچ رات بھی لاہور ساں تے یہی چکر سی تو ہن سیال کوٹ تے اج 2 بجے ماشاءاللہ ٹائم ملے اج اپنے سیال کوٹ تے جو سفر ودتا جاندا ہے میرا ٹائم اور اگے جاندا بھائی بہرحال تو میں ہن تانوں تقریر بھی سنانی ہے شاہ جی نے جڑا میرے ذمہ عنوان لگایا ہے میں تانوں تھوڑا جہا پیغام بھی اس حوالے نال دینا ہے عارفان دے سلطان نے تے گل ہی مکا دتی نا آپ ارشاد فرما دے لیں عاشق ہوویں تے عشق کماویں دل رکھی بانگ پہاڑا او منصور جے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا او منصور جے چک سولی چاڑے جڑے باقی پہ کل اسرارا او سر سجدے اے نہ چکیے باہو مامے کافر کین ہزارا فرماتے نے عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا اتھے پتر کوہانے پہلے نے اتھے سیر نیدیاں دیا نوکا تے چڑھ دے نے اتھے خاندان جاڑنا پہلے اتھے مدینے ورگا شہر چھڑ کے کربلا دے ٹبے تے ڈیرے لانے پہلے نے کیوں جی عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا کدے غور کیتا جے نوجوانوں بچے دا امتحان ہوئے سکول چ صبح پیپر ہوئے تے کدے ماں نے سجدے چ رو کے عرض کی تھی یا اللہ میرے پتر دا صبح امتحان ہوئے ہی نا نہیں باپے کے اندر یا اللہ امتحان ہوئے پر پاس ہو جاوے بھائی امتحان دیوے گا تے پاس ہوئے گا نا پاس ہوئے گا تے اگلی منزل تے جاوے گا نا تو اللہ نے بھی انسان نو فرمایا بندیا میں تیرے کل 5 امتحان لینے نے میں تیرے کل 5 پیپر لواں گا یا اللہ پھر اللہ فرماتا پھر جو پاس ہو جائیں وَبَشِّرِ الصَّابِرِينَ انہاں جو سب تو ڈاڈا امتحان او اولاد دا امتحان ہے وَالثَّمَرَاتِ اللہ فرماتا میں تیری ساری زندگی دا پھل تیری اولاد لے کے آدم آواں گا ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دیو نبی نے جنہاں نے 5 امتحان پاس کیتے تے گرامی قدر حضرات اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ہن اسی تینوں لوگاں دا امام بناواں گے پتہ لگ گیا امتحان دے کے پھر امام بن گئے
جب تک امتحان نہ دے تب تک امام نہیں بن سکتا. امام حسین بھی اس ابراہیم دی نسل چ سن. آپ نے کربلا چ امتحان دیتے تے پھر پاس بھی فرسٹ ڈویژن ہوئے تے اللہ نے ایسا امام بنایا کہ آج 1500 سال بعد اسی ممبر تے بیٹھ کے حسین نہیں کہندے امام حسین کہنے. وہ بولے جدہ امام حسین ہے بھائی، جدہ امام حسین ہے بولے اچھا سبحان اللہ. امام ادو بندہ جدو امتحان دے وے. اللہ دے نبی ابراہیم نو اللہ نے پورے انسانیت دا امام بنایا. فرما انی جاعلک للناس اماما، تینوں اسی لوگاں دا امام بنامن والے ہاں. گرامی قدر حضرات، امتحان کی میں دیتے آپ جے میں خوف دا پرچا، پوکھ دا پرچا، مال چے گھاٹے دا پرچا، پھر میں جان دا پرچا، پھر میں اولاد دا پرچا سناواں تے بڑا وقت درکار ہے نا. میں بس دو چار بات عرض کرنی ہیں. ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن جنگل چ گزرے، بکریاں پہ چار دے 12,000 بکریاں سن اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام کو. تے آپ نے 12,000 بکریاں دی حفاظت واسطے 1,000 کتا رکھیا سی. تے ہر کتے دے گلے چ 1,000 مسکال سونے دا ہار بھی پہنیا سی. آپ نے کسی نے ایک دن عرض کی حضور سونا تے کتے دے گلے بچ، جملہ سنو، سونا تے کتے دے گلے بچ. آپ نے فرمایا دنیا دا مال ہے جتھے سونا لگ دے میں اتھے ہی رکھیا ہے. دنیا دا مال جتھے سونا لگ دے میں اتھے ہی رکھیا ہے. گرامی قدر حضرات، ابراہیم علیہ السلام 12,000 بکریاں چار رہے. میرے آقا علیہ السلام نے فرمایا ہر نبی نے بکریاں چرائیاں. سید عالم نے فرمایا جدے گھر جو غریبی ختم نہ ہوئے وہ محمد دی سنت سمجھ کے بکریاں پال لوے رب دی غریبی مکا دے گا، غریبی مکا دے گا. ابراہیم علیہ السلام بکریاں چار رہے تے اچانک فرشتے آگئے انسانیت دا روپ لے کے تے پڑھ دے کینے سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت. حضرت ابراہیم دے کرنا چا جدو اپنے رب دی ایڈی سونی حمد دی آواز آئی نا تے دوڑ کے قریب جا کے فرما لگے وہ کنا سونا میرے رب دا نہ لے دے ہو، ایک باری پھر لے آجے. انہاں آکھیا نا ابراہیم کوئی مول لگ دے. آپ نے فرمایا انج کرو میری 12,000 بکریاں نے 6,000 تسی لے لو، 6,000 میں رکھ لینا. ایک باری میں میرے یار دا ذکر تے سناؤ. فرشتیاں پھر پڑھیا سبحان ذی الملکوت سبحان رب سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت. حضرت ابراہیم چیخ مار کے بے ہوند ہو گئے. تھوڑی دیر بعد ہوش آیا تے پھر فرمان لگے ایک باری میرے یار دا پھر ذکر سنایا جے. اور ناکھیا جی کو مول لگ دے. فرمایا جڑی 6,000 بکریاں میریاں نے بھی رکھ لو، میں نے میرے یار دا ذکر سنایا جے. فرشتیاں پھر پڑھیا سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت. پھر چیخ مار کے بے ہوش ہو گئے. اٹھے فرمایا ایک باری یار دا پھر ذکر سنایا جے. انہاں آکھیا ابراہیم مول لگ دے. فرمایا بکریاں تے میں تہانوں دے دیتیاں ہن کی دیواں. انہاں آکھیا اساں مول بغیر ذکر نہیں سنانا. آپ نے فرمایا پھر انج کرنے ہاں مینوں بکریاں چارن واسطے نال رکھ لو، میں تہاڈیاں بکریاں چاریا کراں گا پر مینوں میرے یار دا ذکر سنا دیو. او فرشتے اصل حالت وچ آ گئے. انہاں آکھیا ابراہیم اساں تیریاں بکریاں کی کرنیاں، اسی تے فرشتے ہاں پر اج آزمان آئے ساں. یا اللہ تو تے آخنا ابراہیم میرا یار ہے تے تیرے پیچھے قربانی دے گا. اللہ فرما جاؤ فرشتے ہو آزما لو. تے فرشتے آکھیا سا آزما کے ویکھ لیا ہے دنیا دار بھی یار چن کے بناتا ہے، رب نے بھی یار چن کے بنایا ہوا ہے. اور میرا دل کردہ جے سمجھ گئے تے دا ترجمہ میاں محمد بخش کو کراواں. عارف کری رحمت اللہ علیہ فرما دینے آئے اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار کھری نہیں مل دے بن تکلیفوں لب دینا ہی جو محرم نے دل دے. اے بن تکلیفوں بن
تکلیفوں اے لب دینا ہی جو محرم دل دے نوجوان ابراہیم علیہ السلام نے جڑے ویلے مال دے وچ گھاٹے دا پرچہ بھی دے لے آؤ جڑے ویلے خوف دا پرچہ بھی دے لے آؤ کہ وقت دا بادشاہ نمرود جڑا خدائی دا دعویٰ کیتی بیٹھا ہے او دے دربار دے وچ کھلو گے ابراہیم علیہ السلام نے اودیاں جڑاں ہلا کے رکھ دتیاں نوجوان ابراہیم نے خوف دا پرچہ بھی دے لے آؤ ابراہیم نے بھوک دا پرچہ بھی دے لے آؤ مال وچ گھاٹے دا پرچہ بھی دے لے آؤ جڑے ویلے اگ وچ چھالا مار کے جان دا پرچہ بھی دے لے آؤ پنجویں پرچے دی باری آ گئی اللہ نے فرمایا وَالثَّمَرَاتِ پروردگار نے فرمایا میں تیرے کلوں اولاد دا پرچہ لے کے آدم آما گیا میں تیرے کلوں تیرا مال تیری اولاد لے کے آدم آما گیا نوجوان اللہ نے 90 سال دی عمر دے اندر ابراہیم علیہ السلام نو بیٹا عطا کیتا او ابراہیم نو بیٹا عطا کیتا جدے بارے اللہ نے قرآن چ فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صادق الوعد وكان رسولا نبيا اللہ نے فرمایا او وعدے نو سچا کر کے وکھان والا او نبی اسماعیل اللہ دے نبی نے دعا کی تھی رب حبلی من الصالحین یا اللہ منو نیک تے صالح پتر عطا کر منو نیک تے صالح پتر عطا کر ابراہیم دی دعا نے دسیا صرف پتر نہ منگیا کرو صالح تے نیک پتر منگیا کرو جدو پتر منگو صرف پتر نہیں نیک تے صالح پتر منگیا کرو میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں باپ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی پتر منگ دے رہے ابراہیم نو اللہ نے پتر دیتا تے پتر دا نام رکھا اسماعیل کی نام رکھیا اسماعیل علماء فرماتے نے اسماع دا مطلب ہے سن اسماع عربی دا لفظ ہے ایل عبرانی زبان دا لفظ ہے اللہ نو ایل عبرانی زبان چکندے نے اسماع دا معنی ہے سن میرے اللہ اسماع ایل ابراہیم علیہ السلام کہندے سن سن میرے اللہ اسماع ایل پتر آیا تو دا نہ ہی رکھ دیتا اسماعیل سبحان اللہ او تاکہ پتر نو جدو ویکھاں گا دعا یاد آوے گی کہ میں اے دے واسطے دعا مانگدا رہا 90 سال دی عمر چ اللہ نے پتر عطا کیتا میرے ملت دے نوجوانوں پتر جدو اکھاں دے سامنے کھیڈن لگ پیا نا تے یاد ہووے تے حضرت سارا دوسری بیوی حضرت ہاجرہ دوسری بیوی دو بیوی آئی حضرت ابراہیم علیہ السلام دیگا ایک بھی جو ہاجرہ جو اسماعیل ہو گیا نا تے حضرت سارا کو برداشت نہ ہویا تے فرمان لگیاں ایک دن کہہ لگیاں کہ ابراہیم تسی ہر ویلے ہاجرہ دے گھر ہی رہندے ہو کیوں او دے جو اللہ نے تو پتر دے دیتا ہے تے میرے کو برداشت نہیں اے ماں تے پتر میری اکھیاں تو دور کرو اللہ نے فرمایا ابراہیم جی میں ہاجرہ کہہ دیئے جی میں سارا کہہ دیئے اون جی کر لو اللہ دے نبی ابراہیم نے ہاجرہ نو نال لکیا لیا پتر نو گودی چکیا تے جڑے بلے ملک شام چو نکلے نا تے بی بی نے اے نہیں پوچھا کتھے لے کے چلے ہو ایسی فرما بردار اور نبی دی بیوی تے نبی دی ماں اگے اگے نبی گودی چ نبی اگے شوہر گودی چ پتر او بھی نبی بی بی نے نہیں پوچھا حضور کتھے چلے ہو کتھے لے کے چلے ہو تھوڑے جے ستو تھوڑی جی کھجورا لے کے تھوڑا جا پانی لے کے ابراہیم ملک شام تو بی بی لے کے ٹرے آج جتھے کعبۃ اللہ ہے آج جتھے بیت اللہ ہے ایتھے پہنچے نا تے اللہ نے فرمایا ابراہیم ایتھے ہی چھوڑ جا اس ویلے جنگل سی پہاڑ سی کوئی بستی نہیں کوئی آبادی نہیں کوئی شہر نہیں کوئی چک نہیں کوئی آبادی نہیں کوئی پنڈ نہیں جنگل تے بیابان ہے ابراہیم نے حکم ہویا ایس جنگل وچ اپنی اولاد اپنی بیوی نے چھوڑ کے جا ابراہیم علیہ السلام نے حکم ہویا بولنا بھی نہیں ابراہیم نے بیوی نو بٹھایا پتر گودی چ رکھیا ستو کھجورا تے پانی کول رکھیا تے آپ ٹر پہ اس ویلے بی بی بولی تے بی بی نے بول کے پاس اتنا سوال کیتا حضور
مینوں کدے سہارے چھڑ کے چلے ہو؟ ابراہیم علیہ السلام نے اس طرح کر کے رو کے آسمان ول ویکھیا تے جدو بی بی سمجھ گئی کہ رب دے سہارے چھڑ کے چلے نے تے اس با حیا با پردہ تے غیرت مند تے با وفا خاتون نے ہاتھ جوڑ کے عرض کی تھی، کہہ لگی حضور فکر نہ کرے ہو، یہ او دے سہارے چھڑ کے چلے ہو تے جڑے او دے سہارے تے ہون کدے ضائع نہیں ہون دیندا۔ تسی بولے ہی نہیں سبحان اللہ۔ کدے غور کیتا جے بچے نو ماں ہوا اچھالے تے بچہ ہسدا ہے تے کوئی اور اچھالے تے بچہ روندا ہے، کیوں؟ حالانکہ ماں بھی اچھال رہی ہے تو کوئی اور بھی اچھال رہی ہے، ماں والی بچہ ہسدا ہے تو کسی اور والے روندا ہے، کیوں؟ کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا ہے میری ماں مینوں ڈگن نہیں دینا، میری ماں نے مینوں ڈگن نہیں دینا۔ او بندیا تینوں اپنے رب تے اینا تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا۔ اس بی بی دا توکل وے، اس بی بی نے بس اینا پوچھا کدے سہارے چھڑ چلے ہو؟ ابراہیم نے آسمان والے اشارہ کیتا تے حضرت بی بی ہاجرہ کہہ لگی ہیں جے او دے سہارے چھڑ چلے ہو نا تے پھر بڑی بے فکری نہ لجاؤ، جڑے او دے سہارے تے ہون او کدے ضائع نہیں ہون دیندا، ان اللہ لا یضیع اجر المحسنین، اور نہیں ضائع ہون دیندا۔ ابراہیم بیوی تے پتر نو چھوڑ کے ٹرے تے نالے روندے جا رہے تے نالے دعاواں کردے جا رہے، کہندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، کہنے لگے یا اللہ ویکھ میں اپنی اولاد نو تیرے حکم ہوتے آ ویکھ میں جنگل بھی بانچ چھڑ کے ٹر چلے ہاں، انہاں نو بھکھا نہ رکھی، انہاں نو پھلاں دا رزق عطا کری، انہاں نو پھلاں دا رزق عطا کری، انہاں نو نمازی رکھی، اپنے بیڑے دا گوانڈی رکھی، یا اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کری، انہاں نو پھلاں دا رزق عطا کری۔ دعا ادو کیتی جدو تھے پہاڑ پتھر جنگل بیابان سے کی آکھیا میں چھڑ چلیا جنگل انہاں نو پھلاں دا رزق عطا کری۔ اج بھی مکہ کوئی پھل نہیں ہوندا، کوئی پودا نہیں ہوندا، اوتھے تے سڑے ہوئے تے کالے پہاڑ نے، اوتھے پھل کوئی نہیں ہوندا، پر حج کرن جائیے عمرہ کرن جائیے شاہ جی نو پوچھ لو جیڑا پھل کدھروں نہیں ملدا وہ مکے چوں ملدا ہے۔ اوتھے پھل ہوندا بھی کوئی نہیں تے سارے پھل ملدے بھی اوتھوں نے، کیوں؟ ابراہیم نے دعا کیتی تھی آکھیا یا اللہ انہاں نو پھلاں دا رزق دیویں۔ کدے غور کیتا جے ساری دنیا کماندی ہے مکے والے بہ کے کھاندے نے۔ یہ دعا ابراہیم خلیل اللہ دی، یہ دیتے میں الحمدللہ یہ بحث کرا میں نے وقت درکار ہے، تسی انٹرنیٹ تے سن لیا جے، میں الحمدللہ ابراہیم علیہ السلام دی سیرت ہوتے تقریباً 7-8 جمعے پڑھائے، او دے چے سارا کچھ موجود ہے، بس میں آج تو انہوں آخری امتحان سنامن لگا۔ ابراہیم بیوی تے پتر نو چھڑ کے ٹر گئے، ملک شام گئے، ان بیوی گودی چلے کے پتر نو بیٹھی گئے، پانی پیوی جا رہی، ستو کھادی جا رہی تے کھجورہ کھائی جا رہی، پتر نو دودھ پلائی جا رہی۔ نوجوانوں ایک دن گزریا، 2 دن گزرے، نہ جانے کتنے دن گزرے، پانی مک گیا، ستو مک گئی، کھجورہ مک گئی۔ بی بی ہاجرہ اپنے پتر نو لے کے تے پہاڑ دے دامن وچ بیٹھی ہے۔ ابراہیم علیہ السلام کی کر دینے کہ ہر ہفتے صبح صبح ملک شام تو براق تے بیٹھ دینے، دوپہر ویلے اس مکے پہنچ جاندے نے جتھے اپنے پتر نو چھوڑ کے گئے، سارا دن پتر دے نال گزار دینے، شام نو براق تے بیٹھ دینے تے ملک شام واپس حضرت بی بی سارا کل دوسری بی بی تے پتر اسحاق کل چلے جاندے نے۔ اس بی بی سارا وچوں اللہ نے اسحاق پتر دیتا، اس بی بی ہاجر چوں اللہ نے اسماعیل دیتا، اسحاق وچوں تقریباً اللہ نے 70,000 نبی پیدا فرمائے، اسماعیل وچوں ایک کوئی محمد عربی پیدا فرمائے۔ گرامی قدر حضرات، ابراہیم نے 2 پتر مانگے، ایک آب زمزم والا، ایک آب کوثر والا، ایک مکے والا، ایک مدینے والا، ایک اسماعیل مانگیا تے ایک رب دا حبیب مانگیا۔ ربنا وبعث فیہم رسولا کہہ کے کملی والا مانگیا، رب حب لی من الصالحین کہہ کے اسماعیل مانگیا۔ رب نے دوویں عطا کیتے تے ابراہیم دی نسل چو عطا کیتے۔ ابراہیم علیہ السلام ہن گرامی قدر حضرات آندے رہے جاندے رہے تے آندے رہے، پتر جوان ہوندا گیا۔ رب نے قرآن مجید چ فرمایا فلما بلغ معہ السعی، جدو پتر اس قابل ہویا کہ پتر تے باپ دا کندھا برابر ہویا نا، باپ تے پتر دا کندھا برابر ہو گیا، پتر جوان ہو گیا۔ ابراہیم علیہ السلام ہر ہفتے پتر ملن آتے رہے،
ادھر اسحاق جوان ہو گئے تے ادھر اسماعیل مکے چ جوان ہو گئے ملک شام وچ پتر اسحاق جوان ہو گئے اوتھے بی بی سارا ایتھے بی بی ہاجرہ نوجوانوں ادھر مکہ بھی آباد ہو گیا پتر بھی جوان ہو گیا اللہ دے نبی ابراہیم نے ایک خواب دیکھیا پڑھا قرآن مست ہو گئے ہو چلو میں پڑھ دینا پھر بھی اللہ نے ارشاد فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين ان قرآن چ رب نے اس خواب دا ذکر فرمایا ابراہیم ایک رات لیٹے تے فرشتے نے کانے چاہ کے آکھیا ابراہیم اٹھ رب واسطے قربانی دے سویرے اٹھے 100 اونٹ قربان کر دیتا کنے 100 اونٹ قربان کر دیتا اگلی رات لیٹے تے پھر فرشتہ خواب وچ آیا تو انہیں آکھیا اللہ واسطے قربانی دے صبح اٹھے 100 گائے قربان کر دیتی پھر رات لیٹے پھر فرشتہ خواب وچ آیا انہیں آکھیا اللہ واسطے قربانی دے صبح اٹھے 100 دمبا ذبح کر دیتا آج بھی ویکھ لو اوہی 3 قربانیاں دیتی جا دیا یا اونٹ دی یا گائے دی یا دمبے دی 3 دن قربانی کی تھی چوتھے دن فرشتہ پھر خواب وچ آیا انہیں آکھیا رب فرماندا جڑی سارے تو پیاری چیز ہے نا او قربان کر تے خواب وچ ویکھیا میں پتر اسماعیل نو ذبح پیا کرنا خیال آیا اچھا رب اسماعیل پیا مانگدا ہے اسماعیل پیا مانگدا ہے اللہ دے نبیاں دا خواب بھی وحی الہی ہوندی ہے ابراہیم علیہ السلام صبح اٹھے ملک شام تو براق تے بیٹھے تھے آگے ملک مکہ دے اندر پتر نو بٹھا کے فرما لگے قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى فرما پترا میں راتی خواب وچ ویکھیا کہ میں تینوں ذبح پیا کرنا تیرا کی خیال ہے واہ پترا تیری سعادت مندی تو صدقے جاواں کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین عرض کی تھی ابا جی جیڑا حکم ملیا پورا کرو آؤ ہن میں تینوں باپ تے پتر دا ماں تے پتر دا پیار سناواں آؤ تو ہاڈے واسطے اس قربانی دے پردے چ رہ کے میں تانوں باپ دی عظمت تے باپ دی قربانیاں سنا دیواں نوجوانوں جڑ ویلے باپ نے فرمایا پتر میں تینوں ذبح کرنے آیا ہوں جے اج دا پتر ہوندا کہندا ہے ابا جان مینوں تے میری ماں نے جنگلاں وچ چھڈ کے ٹر گئے سو میری ماں نے بڑیاں تنگیاں نال پالیا ہے میری ماں نے مینوں بڑیاں مصیبتاں دے نال پالیا ہے اج میں جوان ہو گیا ابا جی تانوں اپنے باں والا روب پاون دی عادت ہے ابا جی اج مینوں ذبح کرن آ گئے ہو ابا جی میں تے اپنی ماں دا پتر ہاں میری ماں نے مینوں بڑے دکھاں نال پالیا ہے پر اس ویلے باپ نے جدوں آکھیا پترا میں تینوں ذبح کرنے آیا پتر نے اپنی گردن نیویں کر دیتی عرض کیتی یا ابت افعل ما تؤمر عرض کیتی ابا جان جڑا حکم ملیا انہوں پورا کرو نوجوان ابراہیم علیہ السلام نے اپنے پتر نو فرمایا تیاری کر لے ادھر بی بی ہاجرہ بھی سمجھ گئی ہوں کیونکہ بی بی بھی نبی دی ہے ماں بھی نبی دی ہے فرمایا ہاجرہ میرے پتر نو تیار کر انہوں میں دعوت لے کے جا رہے ہوں ایک رسی پکڑ لی چھری پکڑ لی ماں دی ہے ماں سمجھ گئی میرے پتر دے امتحان داؤ ویلا آ گئی ہے اما پتر نو کمرے چ لے گئی پتر دیاں زلفاں نو تیل لگایا تے زلفاں سوار دی روندی ہے ماں سرما ڈال دی روندی ہے ماں کپڑے پہنا دی روندی ہے حضرت اسماعیل نے پوچھے امی روندے کیوں اما نے متا پڑھ کے سینے لا لیا چم کے فرمان لگیاں وے اسماعیل پترا اج تیرا نہیں ماں دا امتحان آ گیا اج ماں دیاں تربیتاں دا امتحان آ گیا تے پترا اج باپ چھری بھی پھیر دے وے اپنے ابو دے سامنے بولی نا پترا جی اج ابے
ابے دے سامنے بول پہ آؤ قیامت تک دنیا نے کہنا ہے اے خون دے چنگا سی دودھ پھیڑا سی تے پترا ماں دے دودھ نو لیکھا نہ لاویں دنیا نے آکھنا ہے پتر باپ دے سامنے بول پہ آؤ تے پترا میرے دودھ نو لیکھا نہ لاویں اس اسماعیل دی ماں نے کیویں دی تربیت کیتی ہوے گی اس ماں نے پتر نو پیو دا کیویں دا ادب سکھایا ہوے گا پتر نے ماں دے گلے لگے آکھے اماں فکر نہ کر دودھ تیرا پیتا ہے خون ابراہیم دا ماں ابا جی چھری بھی پھیر دین گئے دنیا تڑپ جائے گی میں نہیں تڑپا گا قیامت تک دنیا دیا ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن گے نوجوانوں سے ماں نے تیار کر کے ٹوریا ابراہیم علیہ السلام پھر پتر نو لے کے ٹورے علامہ اقبال دی روح تڑپی ساڑھے سیال کوٹ دے کلندر نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی علامہ اقبال حیران ہو کے فرماتے نے اسماعیل جتھے تو پلیا سائیں ہوتے تے سکول بھی کوئی نہیں کالج کوئی نہیں یونیورسٹی کوئی نہیں مدرسہ کوئی نہیں پھر تینوں پیو دا ادب کنے سکھایا تینوں پیو دا ادب کنے سکھایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی فرماتے نے مکتب تے اتھے ہے نہیں سی تے نظر دا کمال سی نا اے اس ماں دی تربیت سی جن نے پتر نو بچپن تو سکھایا سی پترا ابو دے سامنے بولی دا نہیں پترا ابو زبا بھی کر دیتے ابو دے سامنے گردن نہیں اٹھائی دی باپ دے سامنے نہیں بولی دا نوجوانوں پھر باپ لے کے جدو اس مقام تے گئے نا کھائے وادی مینا دے اندر باپ نے آکھیا قریب پتھر تے بٹھا کے فرما پتر میں تینوں زبا کرنا آیا اس پتر دی سعادت مندی ویکھ جنہیں گردن جھکا کے آکھیا ابا جی چھوڑا حکم ہے جلدی جلدی پورا کرو نوجوانوں پھر باپ نے اس ویلے پتر نو جلد لٹا لیا سنو پتر نے کمیز اتار کے تے ابا جی نو دیتی تے آکھیا ابو جی میری کمیز کول رکھ لو تے میری امی نو دے دیا جی کیونکہ میں دنیا تو جوانی چٹر چلے ہاں چڑھ دی میری جوانی ہے میرے ہم عمر بچیاں نو جدو ماں نے دیکھنا تے میری امی نے رونا میری کمیز نو اکھیاں نہ لو گی ٹھنڈ پہ جائے گی ابا جی ذرا اے رسی جڑی لیاندی نے میرے ہاتھ تے پیر بند لو کیونکہ تسا چھری پھیری تے میں تڑپنا ہے تے میں تڑپیا تے کدھر خون دا قطرہ میرے ابا جی دے کپڑیاں تے نہ پہ جائے کدھر بے ادبی نہ ہو جاوے ابراہیم علیہ السلام دے پتر دے حوصلے ویکھ آکھے ابا جی ذرا اپنے اکھاں تے پٹی بن لو کیونکہ میں تڑپیا تے ہو سکتا ہے باپ نو ترس آ جائے تے کدھر رب دا حکم پورا کرنو رہ نہ جائیے ابراہیم علیہ السلام نے نوجوانوں پھر ابراہیم نے اسماعیل نو لٹا لیا نوجوانوں جڑ ویلے باپ نے پتر نو پتھر دے لٹا لیا کمیز اپنے کندھیاں تے رکھ لئی اپنا گوڈا پتر دے سینے تے رکھ لیا چھری پتر دے حلق تے رکھ لئی آسمان دے فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں فرشتیاں نے عرض کی اللہ بڑے بڑے امتحان لینی اسی بولے نہیں یا اللہ اج بڑا ڈاڈا امتحان آ گیا عرض کی اللہ بس کر دے ابراہیم نے فرمایا فرشتیوں ہٹ جاؤ اج جلیل تے خلیل دا معاملہ ہے اج میرے تے میرے رب دے درمیان کوئی نہ آیا وے ابراہیم نے گوڈا پتر دے سینے تے رکھے آؤ نوجوانوں چھری پھیر دے نے چھری پھر دی رہی حلق کٹیا نہیں جا رہے آؤ اسماعیل نے عرض کی تھی ابا جان لگدا پتر دا حلق کٹنو جی نہیں کر داؤ ابا جی میری گردن تے میرا چہرہ زمین والا کر دے ہو ابا جی ذرا چھری پھیری آ جائے ابراہیم نے 70 بار چھری پھیری اسماعیل دا گلا نہیں کٹیا جاندہ چھری نو زور نہ پتھر دے ماری آؤ پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرما دینی چھری ہے پتھر کٹ دیتا ہی میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی کہن لگی ابراہیم تس اگ نے تینوں کیوں نہیں سی ساڑیا فرمایا اگنو اللہ دا حکم سی چھری کہن لگی لج پالا اگنو تے اللہ نے ایک باری حکم دیتا میرے ابراہیم نو ساڑی نا منو اللہ نے صبح دا 70 بار
حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹیا تینوں دوزخ سٹ دیواں گا۔ ابراہیم پھر بھی ڈولے نہیں، فرمایا چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ، جیڑا مینوں حکم ہے میں کری جانا۔ جڑا تینوں حکم ہے تو کرتا، جڑا منو ہے میں کری جانا۔ ابراہیم نے 70 بار چھری پھیری پر پتر دا حلق نہیں کٹیا گیا۔ عرض کی تھی ابا جی میرا سر زمین وال میرا چہرہ کر دیو۔ ابراہیم نے پتر دا چہرہ زمین وال کیتا کہ چھری پھیرن لگے۔ اگے کی ہویا؟ پڑھا قرآن؟ او بولو یا سبحان اللہ۔ اللہ نے رجاء فرمایا فلما تجلى فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين۔ جدو باپ نے پتر دا چہرہ زمین وال کیتا تے لما اسلم وتلہ للجبین، فرما پتر دی پیشانی جدو زمین تے لگی اللہ نے ندا دے کے فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین، فرمایا خواباں نو سچیاں کر کے وکھا دین والے یارا بس کر بس کر بس کر۔ ابراہیم تیری عظمت تو صدقے جاواں، ادھروں ہی بس دی آواز آئی ہے، اینے بس نہیں کیتی، انہیں جو مگیا سائیاں ہوئے دیتا۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ نوجوانوں 70 بار چھری پھیری تے آواز نہیں آئی، پر جدو پتر دی پیشانی زمین تے رکھی تے الٹا پتر نو کر کے چھری پھیر لگے، پھر آواز آئی، انہوں نہ پھیری انہوں نہ پھیری۔ پتر چکتے گھر لے جائے دی جگہ دمبا ذبح ہو گیا۔ کیوں؟ اودو چھٹی جان جدو پیشانی زمین تے رکھی، پیشانی زمین تے رکھی، گل سمجھ جان اودو چھٹی جدو پیشانی زمین تے رکھی۔ اللہ فرماتا ہے تو بھی پیشانی زمین تے رکھیا کر، تیری بھی جان چھٹ جائے گی۔ بندے دی جان اودو چھٹ دی ہے جدو پیشانی رب واسطے زمین تے رکھ دے۔